اسیں بابا جی فرید بارے ہی گل کراں گے، آپ دے شلوکاں دے حوالے دے نال۔ آپ دی وزڈم جیہڑی ہے، اوہ پنجاب دے وچ اوہ لوکاں نوں، ساڈیاں نوں پتہ ہونا چاہیدا نا کہ بابا جی فرید کون سن، ساڈے بزرگ کی سن۔ اک لفظ ہے سوشل سائنٹسٹ، ایہہ ساڈے بابے سوشل سائنٹسٹ وی کہہ سکدے ماڈرن ٹرمینالوجی دے وچ۔ بجائے ایڈلر، یونگ، سگمنڈ فرائیڈ، لوکی ایہناں نوں کہندے نیں سوشل سائنٹسٹ۔ پر ساڈے جیہڑے سوشل سائنٹسٹ نیں، اوہ تے بابا جی فرید نیں، اوہ تے بلھے شاہ نیں، وارث شاہ نیں، میاں محمد بخش نیں، خواجہ غلام فرید نیں، سلطان باہو صاحب نیں، پیر مہر علی شاہ صاحب نیں، شاہ حسین، مادھو لال، اوہ نیں ساڈے سوشل سائنٹسٹ۔ بابا جی فرید دا اک شلوک ہے، اسیں اک اک شلوک لے کے تھوڑا تھوڑا اوہناں نوں بیان کراں گے تاکہ جیہڑا میسج ہے ایہناں دا، بابا جی دا، اوہ سب تک پہنچ سکے۔ تے ایہہ کتاب ہے ساڈی اپنی چھپی کتاب ہے، گریٹ صوفی وزڈم، بابا فرید شکر گنج۔ ایہدے چ جیہڑا سکرپٹ ہے، اوہ اتے شاہ مکھی ہے، فیر اوہدا رومن سکرپٹ ہے، دین انگلش ٹرانسلیشن ایہدی۔ فریدا رتی رت نہ نکلے، جے تن چیرے کوہ۔ جو تن رب سیوں رتے، تن تن رت نہ ہوہ۔ ایہہ جیہڑا شلوک ہے، ایہدے چ بڑا ردم ہے، لفظاں وچ بڑا ایہدے چ ردم ہے۔ اور سب توں جیہڑی مزے دی گل ہے ایہدے چ، اگر اسیں دیکھیا جاوے تے ایہدے چ بابا جی نے بہت سارے لفظ دو حرفی استعمال کیتے نیں۔ ایہہ پنجابی زبان نوں اک خاص، میں سمجھدا، باقیاں زباناں دی نسبت پنجابی وچ خاص کر ٹو لیٹر ورڈز، دو حرفی لفظاں وچ اوہ لفظ ایہناں دی ان گنت نیں، بے شمار نیں۔ کاؤنٹ کری جاؤ تے شاید ایہہ 1500 توں اتے چلے جان گے کم از کم۔ ایہدے دیکھو، رت، نہ، جے، تن، کوہ، ایہہ ٹو لیٹر ورڈز نیں۔ جو، تن، اگے رتے تن نیں، رب دو لیٹر، سیوں چھڈ دیو، تن تن رت نہ ہوہ۔ ایہہ بیوٹی ایہدی پنجابی زبان دی، ٹو لیٹر ورڈز۔ آپ فرماندے نیں کہ رتی، رتی مین ماسا جنی وی، رت، رت دا مطلب ہے لہو، خون۔ اسیں ایہہ وی کہہ دینے ایہدے بڑا خون ہے، ایہدے بڑی رت ہے۔ اور رت دے مقابلے چ اسیں اک لفظ استعمال کردے، جیہدی رت ہووے، اسیں کہنے ایہدے چ ات ہے۔ سو ات خدا دا ویر، ات دا مطلب ہے ایہدے چ قہر ہے بندے چ، ایہدے چ ظلم ہے ایہدے چ۔ سو جیہڑی رت جیہڑی ہے، ایہہ بیسیکلی ایہہ اک قسم دی قہر دی نشانی، ایہہ اودھر گل کیتی جا رہی ہے۔ فقیر عاجز جیہڑا ہے، اللہ والا جیہڑا ہے، اوہدے وچ رتی رت نہیں نکلدی، ماڑی جیہی رت وی نہیں ہوندی۔ رتی رت نہ نکلے، جے تن چیرے کوہ، ایہہ وجود نوں اگر چیریا جاوے، ایہدے چ رتی رت وی نہیں نکلے گی۔ کیوں؟ جو تن، جیہڑے تن، جیہڑے وجود رب سیوں رتے، رب دے رتے رب سیوں، اللہ دے رنگ وچ رتے نیں، رب دے رنگ وچ رنگے نیں۔ تن تن رت نہ ہوہ، اوہناں تناں دے وچ، اوہناں وجوداں دے وچ، اوہناں باڈیز دے وچ رت نہیں ہوندی، اوہناں وجوداں دے وچ ات نہیں ہوندی۔